نے مدینے جانا کر لو تیاریاں, جس نے مدینے جانا کر لو تیاریاں, بیڑا محمد والا لیندا پیا تاریاں, بیڑا محمد والا لیندا پیا تاریاں, آب زمزم میں پیوا, اوتھے میں مراں تے جیواں, صدقہ نواسیاں دا, صدقہ نواسیاں دا, سن میریاں زاریاں, جس نے مدینے جانا کر لو تیاریاں, بیڑا محمد والا لیندا پیا تاریاں.